کر نبی پاک کو کسی ڈیمانڈ نہ کریا کر فرماتے نے ایک گل سن کے نبی کریم ہو مسکرائے اور اللہ دے پیغمبر دے چہرے تے تبسم آیا میں نے دیکھا نا کہ گل بن کے پئی ہے میں تیجی گل بھی کر دی میں کہ یا رسول اللہ میں کل اپنی بیٹی کو آخیا ہے میں شادی نہ کریا کر ایسا دا مقابلہ تو نہیں کر سکتی ایسا اللہ دے نبی نو بڑا زیادہ پیار ہے حضرت عمر فرماتے نے ایک گل سن کے نبی کریم بہت زیادہ مسکراتا ہے سبحان اللہ سبحان اللہ میں حوصلہ دے اللہ میرا حسن بیٹھ کے نا ادب نال احترام نال اللہ دے پیغمبر کے سامنے بیٹھ گیا تے بیٹھ کے مار کی معقول اسیاں اپنی بیویاں نوں طلاقاں دے دتیاں نے مگر یکدم اللہ دے نبی نے میرے چہرے تے نظر پائی نا تے مینوں پھر کوئی روک میرے تے تعلق میں ڈر گیا نبی کریم علیہ السلام فرماتے نے تینوں کنے آکھیا ہے عمر میں اپنی بیویاں نوں طلاقاں دے دتیاں نے میں تے طلاقاں نہیں دتیاں اللہ اللہ فرماتے نے میں پھر ایک گل کیتی آپ نے دل لگی کرنے آ کے سونے قریب ہو گیا کہ میں جاب تے بدن تے ہاتھ لایا اکھاں محبوب اے ویکھو نا تواڈے بدن تے لاساں پئیاں پئیاں نے اے کھچی دے نشان آ جڑے نے اے تواڈے نرم و نازک بدن تے پے گئے نے اللہ کولو دعا سونے دے کر دے اللہ پاک نے منہ فارت شہادت بڑا مال دیتا ہے او تے کملک تے بادشاہ نے تانوں اللہ نے پوری کائنات دا سردار بنایا ہے اللہ کو دعا کرو نا اللہ پاک تانوں بھی مالا مال کر دے وے تے نبی پاک فرماتے نے عمر اس گل تے راضی کیوں نہیں ہوندا اللہ پاک انہاں نوں دنیا تے دتا ہے سانوں اللہ آخرت اندر عطا فرمائے گا سبحان اللہ آخرت خیر ما بقا اللہ نے آخرت وچ ساڈے لئی سارا کچھ رکھیا ہے عمر ایتھے میں آج کی پسند آ ایتھے میں انتظاری پسند آ ایتھے میرا دل کرتا ہے میں آج لوگ کے زندگی گزارا شان بڑا میرے نبی دا مقام بڑا میرے نبی دا ایتھے بندے مارے جے تھاں ہو جاندے نے ایک کمپی تے میں نے 4-5 گڈیاں تو کٹ کے سفر نہیں کردا لیکن میں اپنے نبی تو صدقے جاواں اپنے محبوب تو صدقے جاواں شان آلا مقام آلا عظمت آلا رفعت آلا بلندی آلا آنا آلا جانا آلا رونا آلا مسکرانا آلا فجر آلا ظہر آلا مغرب آلا عشاء آلا تہجد آلا نوافل آلا فرائض آلا جلوت آلا خلوت آلا ظاہر آلا باطن آلا پاروں لوکاں نے آنا سوچ کے آنا او محمد او دی شان بڑی اونچی ہے بڑا بڑا محل ہوئے گا مدینے چ کئی کوٹھیاں ہون گیاں ایک کوٹھی نبی پاک دی ہوئے گی اس کوٹھی چ کئی کمرے ہون گے ایک کمرہ نبی پاک دا ہوئے گا اس کمرے چ کئی تخت ہون گے ایک سب تو بڑا تخت نبی پاک دا ہوئے گا دو بندے مور کے پر لے کے ہوا دیندے ہون گے سر تے بڑا تاج ہوئے گا لوکاں یہ سوچ کے مدینے آنا پر کوئی کوٹھی نظر نہ آنی تے مدینے آ کے پوچھنا محمد رسول اللہ دا محل کتے وے دسیا جانا اوتھے بیٹھے نے اونے اوتھے پہنچنا کوئی تخت نہیں پیچھے بیٹھے نے پوچھنا پینا کون ہے تواڈے وچوں محمد صلی اللہ علیہ وسلم دسیا جانا اے اللہ دے نبی نے جدو آپ دے چہرے تے نظر پینی تے دیکھن والے دے منہ چوں نکلنا بڑا سونیا اور لوکی تاج پا کے بادشاہ بن دے نے تو بے تاج بادشاہ ہے سبحان اللہ اکبر اصل کیا کہلے حدیث زندہ باد مولانا بنیامین آباد صاحب زندہ باد شان مصطفیٰ زندہ باد عصمت مصطفیٰ زندہ باد مرکزی جمعیت اہل حدیث زندہ باد سونیا کو بے تاج بادشاہ اور بادشاہ محتاج نے تاجاں دے سونیا تاج محتاج نے تواڈے ایڈی اونچی جان فرمایا عمر سانو کوئی لوڑ نہیں دنیا چیزاں دی اسی آج پسند کرنے ہاں جب دی گل سن عمر
میں اپنی بیویاں نو طلاقاں نہیں دتیاں میں ایلا کیتا ہے ایلا کسے کہتے ہیں اپنی بیوی سے علیحدگی اختیار کر لینا قسم کھا لینا میں اتنی دنوں تک تمہارے پاس نہیں آؤں گا نبی پاک فرماتے ہیں میں اپنی بیویاں نے ایلا کیتا ہے قسم چکی ہے 1 مہینہ میں اپنی کسی بیوی کے کول نہیں جانا وجہ کی بڑی اللہ کون سی وجہ کی بڑی اللہ کون دی تو وجہ بڑی پہلی وجہ نبی پاک علیہ الصلوۃ والسلام ہر روز اثر تو بعد اللہ کے پیغمبر اپنی ساری بیویاں دے کلام درجہ کرتے اثر تو بعد مغرب تک ہر بیوی دے کلام درجہ دے پیغمبر جا کرتے 10 منٹ حفصہ کول 10 منٹ عائشہ کول 10 منٹ سودا کول 10 منٹ سیدہ زینب بنت جاش کول ہر بیوی کو 10 منٹ جانا بلند کے قدم پوچھنا ایسا تن کسی شے دی لوڑ ہے اب سب کچھ چیز دی ضرورت ہے خامد ہونے دے ناتے پوچھنا ہر بیوی دے گھر جا کے پوچھنا تے روزانہ پوچھنا ایتھے کئیاں 4 بڑھیاں کیتیاں نے مہینہ گھر ہی نہیں بانٹے تے بڑھیاں بیچاریاں رڑدیاں پھردیاں نے پریشان ہوندیاں پھردیاں باقی ہوں آج کل عام بندے دے واسطے تے گل نہیں 1 2 3 4 شادیاں کرانیاں یہ 4 بڑھیاں والا پارا سوائے مولویاں تو ہن کوئی نہیں چلتا کیوں یہ مولویاں دے واسطے ہے کہ نہیں گا اس میرا سمجھا جو میری ایک کوئی ہے بھائی ویسے گل کر رہا ہوں میرے ماشاءاللہ پار اور مولویاں تو علاوہ کسی کو نہ چاہتا میں گاہی دا باقی اگر کسی نے 2 کیتیاں نے 3 کیتیاں نے 4 تک شریعت کی اجازت ہے لیکن روزانہ جانا چاہیے ہر بیوی نو پوچھنا چاہیے میری بیگم تینوں کسی شے دی لوڑ کو سودا سلب رکیا ہے کو مرچ نو کسی شے دی لوڑ ہے تے دس مینوں اے مرد تے فرض ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام روزانہ اصل تو بعد اپنی بیویاں دے گھراں اندر جاندے پوچھ لے عائشہ کسی شے دی لوڑ ہے تے دسنا افسر کسی شے دی لوڑ ہے تے دسنا نبی پاک شہد بڑا پسند سی اللہ دے نبی شہد بڑے شوق نال نوش فرمایا کرتے سن سیدہ زینب نے پتہ کی کرنا پہلے 10 منٹ پا لینا تے جدوں نبی پاک نے اٹھن لگنا نا یا رسول اللہ میں جو میں شہد لے کے آیا وہ انج کر کے 10 منٹ ہور لے لینا تے باقی بیویاں سوچیا بھائی نے حساب بنایا کہ ساڈے کول 10 منٹ تے نبی پاک نوں شہد پیا کے تے 20 منٹ آدے کول بھالے جی یہ کوئی علاج کرنا پڑا اور بیویاں آپس اندر مشورہ کیتا تے مشورہ آپس اندر ایک پلاننگ بنائی تے پلاننگ بنان تو بعد نا نبی پاک علیہ الصلوۃ والسلام سیدہ زینب بلائے 10 منٹ بیٹھے اٹھن لگے تو شہد لے کے آ گئیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نوش فرمایا وقت زیادہ لگ گیا اور تو تے اللہ دے نبی سیدہ حفصہ دے کول چلے گئے تے نبی پاک بیٹھے ہیں تے سیدہ حفصہ کردیاں نے محبوب مینوں معافی دی سمجھنا دی پئی تے نبی پاک نوں بدبو تو بڑی نفرت سی فرمایا تینوں کیوں سمجھنا لگ پئی میں تے شہد پی کے آیا ہاں 10 منٹ گزرے اٹھ کے سیدہ عائشہ کول چلے گئے تے سیدہ عائشہ بھی کہندیاں رہی تو پہلے دی بڑی ہوئی نا وہ بھی کہندیاں نے سونیا مینوں معافی دی سمجھنا دی پئی ہے پر میں عائشہ سمجھ کے تو آنی پئی ہے میں تے شہد پی کے آیا ہاں آج تو بعد میں شہد نہیں پینا آج تو بعد میں شہد اپنے آپ تے حرام کر لیا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے ہن وہی گل جڑی شروع کرائی سی نبی پاک تے آسمان تو قرآن آیا فرمایا یا ایھا النبی لما تحرم ما احل اللہ سونیا جس شے کو اسی حلال کریے اونوں تسی حرام کیویں کر سکدے ہو اسی شے نو حلال کیتا ہے اسی شے نو جائز کیتا ہے تسی کیوں شے نو حرام کر دیو فیہ شفاء للناس اے اندر اسی امت واسطے شفا رکھیے اگر تسی چھڑ دیو گے تہاڈی امت بھی شہد چھڑ دے گی اس واسطے محبوبہ اپنی مرضی نال کسی چیز نو حلال نہ کر اپنی مرضی نال کسی چیز نو حرام نہ کر
حلال کرنا بھی رب دے اختیار اندر ہے، حرام کرنا بھی رب دے اختیار اندر ہے۔ اپنے آپ تے تسی ایک چیز نو حرام نہیں کر سکتے۔ ایک تے اے وجہ بنی جس وجہ کو نبی پاک رکھ، دوسری وجہ کیڑی بنی؟ اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا کیتیاں کٹیاں اللہ دی کٹیاں بنا گئیاں۔ اے محبوب پیغمبر مدینے اندر مکے اندر غربتاں بڑیاں سن،